السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ، تے بہت شکریہ تہاڈے ساریاں دا جنہاں نے 80,000 سبسکرائبر کر چھڈے نیں۔ دھن دھنا دھن دھن کر چھڈی اے تسی، بلے بلے ہو گیا کم۔ 20,000 ہور رہ گئے نیں لکھ ہون نوں، تے جنہاں نے اجے تک سبسکرائب نہیں کیتا، اوہ وی فٹافٹ سبسکرائب کرن۔ لکھ کریے تے ڈڈو دے منہ تے ماریے۔ ہاں، تے ڈڈو نوں کہیے، "چل نکل بابا جی ول۔" ہاں جی، کہ بابا جی انتظار کرن ڈئے نیں بیٹھے کہ لکھ ہون، ہاں، ایہہ ڈڈو دے منہ تے مارے تے ڈڈو آ کے ہانڈی روٹی کرے میرے گھر، جیہڑا کم ایہدا کرن والا۔ ہاں، ڈڈو اج کل منظر عام تے بالکل غائب ہے۔ کجھ سمجھ نہیں آ رہی کہ کنے اوہدے کن چ پھوک ماری ہے کہ بھئی تیرے بیڑے غرق ہوئے پئے نیں، توں میڈیا تے نہیں آنا۔ ہاں، شاید کوئی مائی نے روکیا ہوئے، مائی جیلس وی تے ہو سکدی ہے نا۔ ہاں، کیونکہ ڈڈو دے لشکارے، ہاں، اوئے ہوئے تے منڈے رہ گئے کوارے، ایہہ حساب وی ہو سکدا۔ ہاں، لیکن کوئی نہ کوئی گل ہے۔ وڈی خبر تہانوں میں دین جا رہیا۔ لو جی، کمپنی سرکار عرف خسرا سرکار جی، تے خسریاں دا دور دورہ۔ ہاں جی، خسرے گھلن والی کمپنی، مطلب خسرا سرکار جیہڑی ہے، اوہنے ڈھوئی دا زور لا لیا۔ ہائے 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 ہائے۔ میں کہندا کہ اینا زور اگر کسے نے کوئی ڈھولکی تے لایا ہوئے نا، یقین کرو کہ ڈھولکی پھٹ جاندی ہے، لیرو لیر ہو جاندی ہے، بیڑے غرق ہو جاندے نیں ڈھولکی دے۔ ہاں، تے اوہ زور لا بیٹھی ہے کمپنی۔ کی کرن واسطے؟ عمران خان دے خلاف وعدہ معاف گواہ لبھن واسطے۔ ہاں جی، بڑا زور لایا، بڑی مار پٹ، ڈراوے دھمکاوے بڑے بڑے۔ دیکھو، پہلے وی لوک ڈراویاں چ آ کے دیکھو کنیاں پریس کانفرنساں کر دیندے سی۔ ہاں جی، میں پارٹی چھوڑتا ہوں، میں 9 مئی ورگے ڈرامے دی مذمت کرتا ہوں۔ ہاں جی، اوہ کر کے، ہاں جی، تے زندہ باد دے نعرے لا کے تے نکل جاندے سی، پریشر سارا۔ لیکن اوہ ڈر خوف اینا کو ودھا دتا ایہناں نے کہ اوہ ڈر خوف ہی اتر گیا ہن۔ ہاں جی، اج کل تے تسی کہہ لو کہ خسرے نہیں ڈردے ایہناں کول، بندیاں نے کی ڈرنا۔ ہاں، اوہ مک گیا۔ ہن ایہہ زور لا رہے نیں ڈھوئی دا کہ کسے طریقے نال عمران خان دے خلاف، کیونکہ سارے کیس جیہڑے نیں ختم ہو رہے نیں، کیساں دے وچ رہ کجھ نہیں گیا، بیڑے غرق ہوئے پئے نیں۔ عدالتاں متھے تے ہتھ رکھ کے بیٹھیاں نیں کہ کیویں سزاواں دتیاں نیں۔ اینے بھونڈے انداز نال سزاواں دتیاں نیں سارے فضول کیساں چ عمران خان نوں۔ کیس ہن ختم ہو رہے نیں، ہور کیس پانے نیں، تے کی کرن؟ فیر کرنا ایہی ہے کہ جناب ڈھوئی دا زور لانا، ہور کی کرنا؟ تے وعدہ معاف گواہ لبھنے نیں۔ سب توں پہلا نام آیا جی، اوہ وی ایہناں نے اپنے دگڑ دلے لفافے جنے وی بے غیرت نیں، اوہ سامنے کیتے میڈیا دے وچ کہ لو جی، بڑا وڈا نام آ رہیا ہے عمران خان دے خلاف، بڑی وڈی گواہی آ رہی ہے۔ کیہدی آ رہی ہے جی؟ زلفی بخاری۔ ہن زلفی بخاری دا نام آوے کہ عمران خان دے خلاف گواہی، ایہہ تے نہ دل مندا نہ ذہن مندا کہ یار ہو ہی نہیں سکدا۔ لیکن نام آ رہیا جی، کجھ وی ہو سکدا جی۔ اوہنے زلفی بخاری نے سویرے سویرے ڈھولکی وجا دتی۔ ہاں جی، ڈھول وجا کے اوہنے دسیا کہ ایہہ جھوٹیاں گواہیاں جیہڑیاں نیں نا، میں کدی وی نہیں دے سکدا، جھوٹے کیساں چ جھوٹیاں گواہیاں۔ فارغ ہو گیا۔ فیر دگڑ دلے جیہڑے نیں، اوہناں نے نام چلانا سی، اوہ ملک ریاض آ رہیا جی، اوہ ملک ریاض دے گا گواہی عمران خان دے خلاف۔ ملک ریاض نے وی ٹویٹ کر چھڈی اور ایسی اوہنے کمال ٹویٹ کیتی ہے کہ میرے تے اینا پریشر، اینا دباؤ، اینا ایہناں نے جیہڑا نا مینوں مجبور کیتا ایہناں نے کہ خان دے خلاف گواہی، لیکن اوہ کہندا کہ جو مرضی کرن، خان دے خلاف میں گواہی نہیں دینی۔ ایہہ ویسے کریڈٹ بندا، بڑی اچھی گل ہے۔ حالانکہ اوہ ملک ریاض وی کوئی اینا صاف ستھرا بندہ نہیں گا، لیکن خیر، کدی نہ کدی تے کوئی نہ کوئی کھلوندا ہے، اوہ کھڑا ہویا۔ حالانکہ جنا پریشر سی کمپنی سرکار دا اوہدے تے، اوہ آ کے گواہی دے دیندا۔ ہاں، لیکن اوہ سمجھدار ہے، بزنس مین وی ہے نا، اوہنوں پتہ ہے کہ بھائی ہوا کدھر دی چل رہی ہے۔ ہاں، ایدھر تے ساری قوم نے بائیکاٹ کر کے رکھ دینا سی ایہدیاں ساریاں جنے وی پروجیکٹ نیں اوہدا۔ لیکن خیر، جتھے کریڈٹ بندا دینا چاہیدا، اوہ کھڑا ہو گیا۔ فیر نام آیا جی شہزاد اکبر دا۔ شہزاد اکبر نوں مجبور، اوہدے تے وی بڑے ظلم کیتے گئے، لیکن اوہ وی ببر شیر جیہڑا نا اوہ کھڑا ہے، اوہ شروع توں کھڑا، اوہنوں شروع توں اوہدے تے زور سی کہ گواہی دے۔ ہاں، لیکن اوہ کھڑا، اوہنے وی انکار کیتا، اوہنے وی ٹویٹ کیتی کہ ایہہ ہو ہی نہیں سکدا کہ خان دے خلاف میں گواہی دے۔ اگے پچھے رہ کجھ نہیں گیا، ہن کم مک گیا۔ ہن جیہڑے دگڑ دلے نیں، لفافے بے غیرت حرام دے، ہاں، ایہہ ہن پچھن ڈئے نیں کمپنی نوں کہ سر جی، اوہ کون آ رہیا گواہ؟ ہن کیہدی گواہی دوانی ہے؟ باقی تے نس گئے سارے۔ ہاں، اوہ فیر کمپنی ایہناں نوں کہن لگی کہ بھئی ہن کسے خسرے دی گواہی پوا دینے آں۔ ہاں، تے اوہ کہن لگے، خسرا کتھوں آئے گا؟ تے اوہ کہن لگے، ہاں جی، کمپنی سرکار ہونی، کہ تسی سارے خسرے ہی او بے غیرتو۔ ٹکے ٹکے تے وکن والے تسیں لفافے۔ تہاڈے چ اک ادھ بندہ خسرا بنے، ہاں، تے پیش ہووے اوہدی گوہے دیوان نوں۔ ایہہ خسرے سارے پریشان ہو گئے ہن، کیونکہ ایہہ سارے جنے وی ایہہ قلم فروش بے غیرت دگڑ دلے نیں۔ ہاں، ایہہ سارے ایہناں نے کھپ پائی ایویں فضول دے وچ، ایہہ اوہ کچھ نہیں ہون والا۔ ڈر ڈر اتر گیا، لوک کھڑے نیں، کہندے اسیں جم کے کھڑے آں۔ تے ایہناں نے رل کے جیہڑی ڈھولکی وجائی اے نا کمپنی دی، میں کہنا کہ اوئے ہوئے ہوئے، بلے بلے ہوئی پئی اے۔ لو جی، دوسری خبر میں تہانوں دے دیواں کہ اک باندر، کالا باندر، ہاں جی، اوہی جیہدا میں اکثر ذکر کردا، اوہ دیکھیا گیا شہری آبادی چ کتے آ گیا اوہ۔ اوہ آ کے تے سگرٹاں پی رہیا اوتھے۔ ہاں، تے جھولے لال دوویں جنے آ ٹپٹی ٹُن ہو جاندا۔ ہاں، باندر ڈڈو اتے لے جاندا درخت تے۔ پتہ نہیں کی کردا ایہہ۔ ہن باندر جانے یا ڈڈو جانے، دوناں چوں کوئی اک جاندا، تیسرا بندہ کوئی نہیں جان سکدا۔ بابا جی کہندے نیں کہ مینوں پتہ کی کردا۔ میں کہیا، بابا جی کی کردا؟ بابا جی فرماندے، دوویں جنے اتے بہہ کے لڈو کھیلدے نیں۔ میں کہیا، بابا جی، ایہہ لڈو کھیلن والا کم تے لگدا نہیں، کچھ ہور کم لگدا۔ پر کہندے، نہیں نہیں۔ ہاں، بابا جی کہندے، اک واری میں وی گیا سی اتے۔ میں کہیا، بابا جی، درخت تے؟ بابا جی کہندے، ہاں، اوہ بنا رہیا سی بیٹھا باندر۔ ہاں، تے میں کہیا، یار، اتے اوہنے جھگی جیہی بنائی اے۔ ہاں، اوہ کہندا، ایتھے جیہڑے نا جھگی بنائی اے، ایتھے بھر کے جیہڑا نا اوہ کش لاؤ، اندر بیٹھو، ہاں، تے لڈو کھیلو۔ تے بابا جی کہندے، میں ایہنوں پچھ لیا کہ بھئی اوہ ڈڈو کتھوں آ رہیا؟ اوہ فیر اوہنے دسیا کہ منگل والے دن آندا ڈڈو، ہاں، ڈپٹی نال، تے ڈپٹی ٹُن ہو کے پیا رہندا، ڈڈو میرے کول ہوندا۔ تے بابا جی کہندے، میں وی چڑھ گیا۔ میں کہیا، بابا جی، کیہدے تے؟ بابا جی کہندے، میں درخت تے چڑھ گیا۔ توں کی سوچدا بیٹھا؟ میں کہیا، نہیں نہیں، میں ویسے ہی پچھ رہیا۔ بابا جی کہندے، میں درخت تے چڑھ گیا۔ ہاں، میں کہیا، بابا جی، پوڑی دے بغیر ہی چڑھ گئے تسیں؟ بابے کہندے، نہیں نہیں، پوڑی رکھی اے ایہنے، باندر نے، اور پوڑی سٹدا تھلے۔ ہاں، تے فیر اوہ چڑھ کے اتے جیہڑا نا، اوہ بابا جی کہندے، فیر میں اوہ جیہڑا چھپڑ جیہا اوہنے بنایا، میں اوہ لک گیا۔ میں کہیا، لکے کیوں؟ بابا جی کہندے، فیر ڈڈو نوں نہیں نا پتہ لگنا چاہیدا۔ اوہ چیکاں ماردیاں نے دس دتا ڈپٹی نوں کہ اتے بیٹھا، اوہ ڈالے چ پا کے مینوں لے جائے گا۔ میں کہیا، ویری گڈ بابا جی۔ فیر بابا جی کہندے، میں لک گیا جا کے، اوہ فیر ڈالا آیا اک کالا جیہا، ڈپٹی اتریا، ہاں، تے باندر نے پہلے ہی بھر کے رکھیا سی کم، اوہنوں دتے نیں۔ ہاں، ڈپٹی ٹُن ہویا، ڈڈو اتے چڑھیا تے جھگی چ گیا۔ ہاں، بابا جی کہندے، ایدھر ڈڈو آیا تے میں ایدھر باندر نوں کہیا کہ چل جا یار، سگرٹاں دی ڈبی مک گئی اے، لے کے آ ڈبی سگرٹاں دی۔ بابا جی کہندے، اوہ سگرٹاں دی ڈبی لین گیا۔ ہاں، تے میں ڈڈو نال بہہ کے اوتھے لڈو کھیلی گیا۔ میں نہیں مندا تسیں لڈو کھیلی اے۔ لگی سمجھ۔ اوئے ڈپٹی اوئے، اوئے اٹھ جا، بابا جی ڈڈو لے کے بیٹھے نیں۔